علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصلوا عليه۔ حمد و ثنا ہر قسم دی کبریائی بڑائی اللہ احکم الحاکمین واسطے، درود و سلام پیغمبر رحمت، امام المرسلین، امام المجاہدین،
جہانہ دی رحمت آمنہ دے چن عرب دے در یتیم حضرت محمد کریم صلی اللہ علیہ وصحبہ وسلم دی ذات گرامی تے سامعین حضرات، بزرگوں، دوستوں، عزیز ساتھیوں اور سننے والی میری قابل صد احترام مکرمات موقرات اسلامی روحانی ماؤ بہنوں، دعا ہے کہ اللہ ساڈا آنا جمع ہونا اپنی رضا رحمت واسطے، اپنی خوشنودی واسطے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ سامعین محترم، جیڑی آیے مبارکہ مقدسہ دا تھوڑا جنہ حصہ میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے، سورہ المنافقون دی آخری آیے مبارکہ ہے۔ اللہ رب العالمین بہت بڑا حکم ارشاد فرما رہے نے، قیامت تک دے آن والے لوگوں واسطے اللہ رب العالمین نے خبردار کیتا ہے، سمجھایا ہے رب العالمین نے کہ جدوں کسے انسان نو موت دا پیغام آ جاندا ہے، فرمایا اللہ رب العالمین نے کہ ایک لمحے دی بھی مہلت نہیں ملیا کر دی، اور نال ہی فرمایا واللہ خبیر بما تعملون، تسی جو کچھ بھی عمل کرتے ہو میں رب تعالی اس دے کولو خبردار ہوں۔ سامعین محترم، ہر انسان نو اس بات دا علم ہے کہ اسی اس دنیا دے اوپر سدا نہیں رہنا، بالآخر ایک نہ ایک دن اپنے مالک دے کول پیش ہونے، اے دنیا چھوڑ کے چلے جانے۔ کسی بھی گروہ اور جماعت دا استعمال کوئی اختلاف موجود نہیں، لوگوں نے بڑے بڑے معاملات کے اندر اختلافات کیتے ہیں، نبیاں رسولاں دی دعوت کے بارے اندر اختلاف ہوئے، اللہ رب العالمین دیاں نازل کیتیاں ہوئیاں کتاباں دے بارے اندر اختلاف کرن والے نے اختلافات کیتے نے، لیکن میرے محترم بھائیو، کہ موت والا مسئلہ ایک ایسا اٹل مسئلہ ہے، ایسی اٹل حقیقت ہے کہ اس نو ہر ایک نے منے تسلیم کیتا ہے کہ ایک نہ ایک دن یہ دنیا فانی ہے، ختم ہو جائے گی، بالآخر رب تعالیٰ دے ہاں پیش ہونے اللہ رب العالمین نے زندگی دے گزارے ہوئے ایک ایک لمحے دے بارے دے اندر اپنے سامنے کھڑا کر کے منہ دے اوپر چپ دی مہر لگا کے انہاں ہتھاں دے وچوں آوازاں آنیاں نے کہ میں دنیا دے اوپر رہ کے کی کردا رہا،
इन्ना मेरे पैरों दे विचों आवाज़ आएगी कि किस किस गलत रस्ते और कम की तरफ मैं सफ़र करता रहा, चलता रहा, जानता रहा। तो मेरे मोहतरम और काबिल एहतराम भाइयों, अज बंदा कोशिश करता है, हर इंसान इस बात को अपनाता है, फॉलो करते कि किसी मजमे के अंदर, किसी लोगों के इजतमा के अंदर, मेरे रिश्तेदारों के अंदर, मेरी फैमिली के अंदर, हल्के अहबाब के अंदर मेरी इंसल्ट ना होए, मेरी बेइज्जती ना होए, किसी बात मैनू नादम ना होना पै, किसी जगह ते मैनू शर्मिंदगी का सामना ना करना पवे। हर इंसान अपनी इज्जत नू बचांदा है, नादम होने तो, शर्मिंदा होने तो हर बंदे ही खम खांदा नजर आएगा। लेकिन मेरे मोहतरम सामीन, क्या उस दिन की शर्मिंदगी नो असां ने हकीर समझ लिया? क्या उस दिन की नादम होने नो असां बिल्कुल मामूली अपने जहन अंदर ले लिया कि जिस दिन अल्लाह की सारी मखलूक जमा होएगी, सारे अंबिया दियां उम्मतां जमा होनगियां, कयामत वाला दिन होएगा, सख्तियां और हौलनाकियां का दिन होएगा। अगर मेरे मोहतरम भाइयों, बुजुर्गों, दोस्तों, अजीज साथियों, मेरी मुअज़्ज़ज़ माँ बहनों, अगर उस सख्तियां वाले दिन अंदर मेरे तेरे रब्बे ज़ुल जलाल ने भरी मजलस के अंदर उत्थे अंबियाए इकराम भी मौजूद होंगे, औलियाए इकराम भी मौजूद होंगे, सहाबा इकराम का जम्मे गफीर होएगा, सारिया उम्मतां दे लोग जमा होंगे। अगर मेरे रब ने तेरे मेरे आमाल वेखने तो बाद, तेरे मेरे रजिस्टर चेक होने तो बाद, अगर रब ताला ने फरमा दिता वमताजुल यौमा अय्युहल मुजरिमून कि ए मुजरमो अज मेरे बंदियों दियां सफ़ां दे विचों अलहदा हो जा। अल्लाह अकबर। मेरे मोहतरम भाइयों, क्या उस वक़्त साडे खाते अंदर कोई बात रह जाए? क्या कोई इज्जत नाम की चीज़ जिहड़ी असी हर मौके ते जिसनू ज़ाया होने दे डर की वजह तो जिसका पूरा एहतमाम और ख्याल करने वाले कल क़यामत वाले दिन अल्लाह की अदालत के अंदर, रब्बुल आलमीन की बारगाह के अंदर बाबा जी आदम अलैहिस्सलातु वस्सलाम की सारी औलाद के सामने अगर मेरे रब ताला ने मेरे बारे अंदर ऐलान कर दिता कि वमताजुल यौमा अय्युहल मुजरिमून, कि जे मुजरम लोग ने वो अपनिया इन सफ़ां दे विचों अलहदा हो जाओ। मेरे मोहतरम और काबिल एहतराम भाइयों, शायद साडे खाते अंदर कोई बात बाकी ना बचेगी। उस शर्मिंदगी तो बड़ी कोई शर्मिंदगी नहीं होएगी। आओ उस दिन दे आन तो पहले पहले मेरे रब ताला ने सानू खबरदार कीता है, सानू रब ताला ने इत्तला फरमाइए कि उस तो पहले पहले नेक आमाल कर लो, उस दिन की तैयारी कर लो। उस दिन दा अल्लाह अकबर सख्तियां और हौलनाकियां बयान करके अल्लाह और उसके पैगंबर हजरत मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसहबिही वसल्लम ने, मेरे मोहतरम और काबिल एहतराम भाइयों, साडा साबका खुतबा जुम्मा के अंदर मौजू गुजरे वला तुबतिलू आमालकुम, कि अपने आमाल नो ज़ाया मत करो, अल्लाह और उसके रसूल की इताअत और फरमा बरदारी करो, बद अमालियां दा मत शिकार हो जाओ। लेकिन मेरे मोहतरम भाइयों, ये जेड़ा वक़्त अल्लाह ने दिता है, ये जिंदगी वाली डोर टुटन तो पहले पहले जो चंद लम्हात बाकी ने, इन लम्हात के अंदर असी अमल ते कर लीए, कोई नेकी ते कर लीए, कोई अल्लाह के रस्ते अंदर है जी आयत मुबारक में पढ़ी है। इस तो पिछली आयत का मफहूम
اللہ رب العالمین بیان فرما رہے نے او دن آن تو پہلے پہلے میں رب دے رستے اندر خرچ کر لو، کوئی نیکی کما لو، نہ کہ تسی اس دن کہو کہ کاش سانو تھوڑی جی مہلت مل جاندی، کاش سانو تھوڑا جی ٹائم مل جاندا۔ آقا علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن جدوں بندے رو رو کر کے اللہ اکبر رون گے، چیخاں چلان گے کہ اللہ ایک واری دنیا دے اندر بھیج دے، اسی قرآن و حدیث نو من کے عمل کر کے اللہ اور اس دے رسول دی بات نو تسلیم کر کے اپنی زندگی گزار کر کے تیرے دربار اندر واپس لوٹ کے آوان گے۔ لیکن فرمایا اس دن مہلت نہیں ملے، ٹائم نہیں ملے گا، اللہ دی طرف کوئی موقع نہیں ملے گا۔ میرے محترم بھائیو، سورہ یاسین دے اندر آخری اللہ اکبر رکوع دے اندر اللہ رب العالمین نے بڑا پیارا تذکرہ، بڑی پیاری اللہ اکبر آخرت دی یاد دلانے والی اللہ تعالیٰ نے بڑی نصیحت آموز بات فرمائی ہے۔ اللہ دے پیارے پیغمبر حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم وسلم دی خدمت دے اندر جدوں ایک کافر بندے نے ہڈی لئی ہوئی قبرستان دے وچوں گل سڑ گئی ہڈی نو اٹھا کر کے آقا علیہ السلام دی خدمت دے اندر کہ یا رسول اللہ اے نالے ہڈی نو بھوردا آ رہا، نالے ہڈی نو بھوردا آ رہا، نالے سوال کردا آ رہے کہ اللہ دے پیغمبر ان گل سڑ گئیاں ہڈیاں نو کون زندہ کرے گا؟ من یحیی العظام وہی رمیم۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے فرمایا اے میرا پیارا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماؤ کل یحییھا الذی انشأہا اول مرہ۔ سبحان اللہ۔ فرمایا اے میرا پیغمبر اپنی زبان نبوت نو جنبش دیو، ہلاؤ، اللہ اللہ فرماؤ، بیان کرو۔ میرے آقا علیہ السلام ادو تک اپنے لب مبارک نہیں سن ہلایا کر دے جدو رب تعالیٰ دی طرف ٹیلی فون نہیں سی آ جایا کردا۔ اللہ تعالیٰ نے فرمایا اے میرا پیغمبر اس دے سوال دے اوپر جواب دیو کہ جس رب نے پہلی مرتبہ تہانوں پیدا کیتا، وہ میرے بھائیو جو پانی دے قطرے تو پیدا کرن تے جو ذات قادر ہے، فرمایا ہڈیاں نو جوڑ کے اپنے سامنے اکٹھا کر کے انہاں تے گوشت چڑھا کے سامنے کھڑا کر کے سوال کرنے تے اور رب قادر ہے۔ فرمایا اگر پہلی مرتبہ پیدا کرنا زیادہ مشکل سی تو میرے رب تعالیٰ نے پیدا فرمایا انسان نو تے یہ ہڈیاں نو جوڑنا، اپنے سامنے کھڑا کرنا، حساب کتاب لینا کوئی مشکل نہیں۔ میرے محترم اور قابل احترام بھائیو، آقا علیہ السلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا، اللہ دی بارگاہ دے اندر نیکی کرنے والا انسان بھی جائے گا، بدیاں کرنے والا انسان بھی جائے گا۔ فرمایا دونوں بندے روندے ہوئے نظر آن گے۔ اللہ اکبر۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عرض کرتے نے یا رسول اللہ جو بدیاں کرنے والا انسان ہے، نافرمانیاں کرنے والا انسان ہے، اللہ اور اس دے رسول دی نہ منن والا انسان ہے، اس نو تے رونا چاہیے، پریشان ہونا چاہیے آقا، لیکن جو نیکی کرنے والا بندے رب تعالیٰ دی منشا دے مطابق اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق اپنی زندگی دے شب و روز گزارنے والا، کتاب و سنت نو فالو کرنے والا بھی روندہ ہویا نظر آئے گا۔ فرمایا ہاں، فرمایا اس دے اندر وجہ اے ہے میرے صحابہ او بندہ بدیاں والا تے اس کر کے رو رہا ہوئے گا نا کہ میرے کو ماڑا کم ہوگا، اللہ دی نافرمانی ہوگی، میں کوئی نیکی کٹھی نہ کر سکیا، اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے طریقے نو فالو نہ کر سکیا۔ فرمایا وہ تے اس کر کے رو رہا ہوئے گا اس دن دیاں سختیاں اور ہولناکیاں نو دیکھ کر کے، لیکن نیک اعمال کرنے والا بندہ اس کر کے روئے گا، عرض کرے گا اللہ کاش دنیا دے اندر مینوں پتہ چل جاندا کہ رب دے دربار دے اندر نیکی دا اتنا مل پیندا ہے
اللہ میں کوئی لمحہ بھی ضائع نہ کردا، میں ہر ٹائم ہی نیکیاں دے اندر گزار دیندا، میں ہر رات ہی نیکیاں دے اندر گزار دیندا، میری زندگی دا ایک ایک سیکنڈ ہی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم وسلم دے فرما برداری دے اندر گزر جاندا۔ میرے محترم اور قابل احترام بھائیو، اے جڑا تھوڑا جنہ وقفہ ملے نا، اے تھوڑا جنہ ٹائم اللہ تعالیٰ نے عطا فرمایا ہے، یقین جانو اللہ دی طرفوں بہت بڑی نعمت ہے۔ اگر اساں نے اس دی قدر نہ کیتی، وقت دی قدر اگر اساں نے نہ کیتی، اللہ دی طرفوں ملی ہوئی اس مولت نو اساں نے صحیح تسلیم نہ کیتا، پھر انج نہ ہوئے ساڈا میرا تیرا شمار بھی ان لوگاں دے اندر نہ ہو جائے جو قیامت والے دن رو رو کے عرض کرن گے کہ اللہ کاش سانو نیکی کرنے دا موقع مل جاندہ، کاش مینو تیرے رستے اندر خرچ کرنے دا موقع مل جاندہ، کاش مینو سجدہ اللہ اکبر نصیب ہو جاندہ، کاش میں تہجد واسطے اٹھ کے رب دے دربار دے اندر کھڑا ہو کے رو کر کے منت کر کے ترلا کر کے اپنے رب نو منان دے اندر کامیاب ہو جاندہ۔ لیکن اس رون تو پہلے اے وقت اللہ تعالیٰ نے بڑا قیمتی بنایا۔ اچھا ایک بڑی تعجب والی بات ہے، اسی لوگ ایک بہت بڑے دھوکے دے اندر میرے محترم بھائیوں اساں نے سمجھا ہوا ہے کہ پہلے بوڑھے ہونا، عمر ساری گزارنی ہے، تے جدوں بوڑھے ہو جاواں گے پھر کوئی موت والا کم بنے گا، پھر کوئی مرن دے قریب ہونا ہے، پھر کوئی چلو بندہ اللہ توبہ کر لے گا، اجے تے میں جوان ہوں۔ آئے کتنے جوان تیرے قبرستان دے اندر اس منع مٹی دے اندر پے ہوئے نے میرے محترم بھائیوں، کتنے نوجوانوں دے جنازے ان کندیاں دے اوپر اٹھا کر کے اسی اپنے قبرستان دے اندر لے جا کے جنازہ پڑھ کے انہوں نے دفن کر کے آئے۔ واللہ اے دھوکھا ہے، اے دنیا ویسے بھی فانی فنا ہونے والی اور پھر دھوکے دا سامان ہے۔ اس دھوکے دے اندر آج بڑے بالخصوص میرے نوجوان بھائی اس دھوکے دے اندر پے ہوئے کہ اساں نے اجے بوڑھے ہونے، اجے ساڑی عمر کتنی کو ہوئی ہے، اجے تے عمر دا ادھے حصے نو پہنچے ہیں۔ لیکن میرے محترم اور قابل احترام بھائیو، خدا را اپنے روڈ ایکسیڈنٹ دے اندر مرنے والے لوگاں دی شرح دا اندازہ لگاؤ، نوجوان نسل بڑی تیزی دے نال ختم ہوندی جا رہی ہے۔ اور انسان تھوڑا جنہ فارغ وقت دے اندر اپنی زندگی دا تھوڑا جہا آئیڈیا تصور ذہن دے اندر لے آئے نا کہ یار انسان کتنی کوئی بڑی چیز دا نام، بندہ بیمار ہو جائے، بیماری دے عالم دے اندر بڑے طبیب، مہنگے قسم دے ڈاکٹر، کوئی جنہ کو زیادہ اپروچ بیرون ممالک بھی علاج واسطے رسائی ہو سکتی، ایک بیمار بندے دی فوٹو ذرا اپنے سامنے سجا کے تھوڑا جنہ اس دے اوپر غور و فکر کرنا میرے محترم بھائیو، جدوں بیمار بندہ لیٹیا ہوئے، اللہ اکبر، بیماری دی وجہ تو تیرے کول بیٹھن والا تیرا بھائی بھی بڑے دنوں تو جاگ رہے، وہ بھی ہن اک بھی گئے تھک بھی گئے، تیریاں بہناں اپنا دور دراز تو سفر کر کے اپنے بچے چھوڑ کے اپنا گھر چھوڑ کے کہ ساڈا بھائیا بیمار ہے، ساڈے بھائی دی طبیعت خراب ہے، وہ بھی تیرے کول بیٹھیاں ہوئیاں۔ اور پھر اس تو اگے جانا چاہواں گا، ایک ایسی ہستی اللہ کریم نے دنیا دے اوپر بنائی ہے کہ جڑی اولاد دی محبت دے اندر تڑپ جایا کر دیئے، جس نو ماں کیا جاندے، جس نو امی کیا جاندے، وہ ماں بھی بڑے دنوں تو جاگ رہی ہے کہ میرا بیٹا تکلیف دے اندر ہے، میرا بیٹا
دکھ دے اندر ہے میرے محترم سامعین او ماں بھی اللہ اکبر او باپ بیچارہ جڑا دن نو دہاڑی کر دے راتاں نو جاگ کے تیری میری دوائی دا بندوبست کر دے او ویکھ دے کہ میرے بچے نو نیند آئی یا کہ کوئی نہ اس دوائی نے کوئی فائدہ پہنچایا یا کہ کوئی نہ اللہ اکبر میرے محترم بھائیو پچھلے خطبہ جمعہ دے اندر میں گزارش کیتی سی کہ اگر اسی والدین دی نافرمانی چھوڑ دئیے ایک اس بد عمالی دی سزا دی وجہ تو اللہ دے عذاباں نو اساں نے دعوت دیتی ہوئی اس سیلاباں دا آنا زلزلے آنا میرے محترم بھائیو جدو نافرمانیاں عام ہو جان جدو ماواں دے نال بد سلوکیاں کیتیاں جان جدو باپ نو ننگیاں گالیاں نکالیاں جان جدو اپنی بیوی دے کہتے لگ کے اپنی ماں نو کتیا تک بولیا جائے جدو اللہ اکبر اپنے اس جوانی دے نشے دے اندر آ کے او ماں اور باپ جڑے اللہ اکبر میرا تیرا کھانا پکاندے کدی تھکیا نہیں سی کر دے اے ہوئی باپ کمانے والا اے بوڑھی اماں پکانے والی اے بچارہ دیہڑی کر کے محنت کر کے مزدوری کر کے تنگاری اٹھا کے اللہ اکبر شام نو کما کے لے آندا سی 7 یا 8 بچے کھانے والے اے بچاری ماں سبحان اللہ کیسی محبت دے نال کتنے پیار دے نال پکا کے انج اپنے کول بٹھا کے کیسے انداز دے اندر کھلایا کر دی سی لیکن جدو ہن جوانیاں مانیاں شادیاں ہوئیاں کاروبار ملے نوکریاں ملیاں باپ خود مزدور ہے لیکن تینوں پڑھایا باپ خود مزدور ہے تینوں ٹیچر لگوایا باپ خود مزدور ہے تینوں ڈاکٹر بنایا باپ خود مزدوری کر دے تینوں وکیل لگوایا میرے محترم اور قابل احترام بھائیو جدو ہن وقت آیا انہاں دی خدمت کرنے دا اللہ اکبر انہاں نو سکھ دینے دا ہن اے ہوئی نوجوان بیٹا بول کے کہندا ہے کہ ابا جان اے میری اماں جان میری بیوی کولو تہاڈے سیاپے کپڑے نہیں دھوئے جاندے نہیں برداشت کر سکدی تسی برائے مہربانی 1 یا 2 مہینے دوسرے بیٹے دے گھر بھی چلے جائے اس ماں اور باپ دی بات کر رہے ہیں کہ جدوں بیٹا بیمار ہوئے نا انہاں دی جان تے بن جاندے نیندہ دور ہو جایا کر دیا نے اے بیمار بندہ بسترے مرگ تے لیٹیا ہویا تے بھائیاں دی بھی آنکھ لگ گئی اے ممتا دی سبحان اللہ محبت نہ لبریز ماں جس نو امی کیا جاندہ ہے وہ بھی بیچاری جاگ جاگ کے پتہ نہیں سو گئی ہے یہ ہن بیمار بندہ آواز لاندہ ہے اللہ اکبر اپنے بھائی نو آواز لاندہ ہے لیکن بھائی دی طرف جواب نہیں آیا یہ تھوڑی دیر تو بعد اپنے ابو دا نام لے کر کے پکار دے ابو جان ابو بھی سو چکے وہ جڑی ماں اتنی محبتاں والی اتنے پیار کرنے والی وہ ماں بھی سو چکی ہے آؤ میرے محترم بھائیو یہ ہن بیمار بندہ پیا ہویا جدوں ویکھیا دل ذرا تنگ ہویا دل دے اندر خیال آیا اللہ اے بھائی بھی سو چکے نے اے اور ماں اور باپ بھی نیند دی آغوش دے اندر چلے گئے نے یا اللہ نیند میرے تے قریب تک نہیں آ رہی اے بندہ پیا پیا انج آسمانہ وال نظرہ اٹھا کے اپنے رب نو مخاطب کر دے اپنے رب نو آواز لاندے میرے اللہ دی طرف آواز آندی ہے ہاں میرے بندے میں حاضر میں موجود میرے بندے سوال تے کر میرے کولو مانگ تے صحیح میں تیرا رب ہاں جو صحیح سبحان اللہ اے بندہ بیماری دی حالت دے اندر پیا ہویا اپنے رب نو عرض کرتا ہے اللہ اور تے میں کوئی سوال نہیں کرتا میں نے تھوڑی جی شفا عطا فرما شفاواں دین والا کون ہے اللہ شفاواں دینے والا میرا رب ہے میرے محترم اور قابل احترام بھائیو وہ شفا نہ دے بڑے بڑے کنسلٹنٹ ڈاکٹران دی میڈیسن دے اندر شفا نہ ملے وہ دا حکم نہ ہوئے میرے محترم بھائیو بڑے بڑے طبیب اور حکیم انہاں دے نسخے دھرے دے دھرے رہ جان میرے رب تعالیٰ دا حکم نہ ہوئے بڑے بڑے سپیشلسٹ ڈاکٹران دیاں ڈگریاں سبحان اللہ انہاں دے کیتے ہوئے ٹیسٹ اللہ اکبر سارے زیرو ہو جان لیکن جدو رب تعالیٰ دا حکم آ جائے وہ ایک تھوڑی جی میڈیسن تو دوائی تو ایک ڈوز تو ایک خوراک تو شفا دینے تے میرا رب قادر یہ ہن بندہ سوال کر دے اللہ میں نو شفا چاہی دی
لیکن اللہ نو منظور کیا ہے کہ زندگی والا دھاگا اور چھوٹا ہوندا چلا گیا، بیماری شدت اختیار کر دی جا رہی ہے۔ بالآخر وہ بھی انسان تے وقت آندے جدوں ڈاکٹراں دی طرفوں یہ کہہ دیتا جاندا ہے کہ محترم وہ رساں نو اطلاع دیتی جاندی ہے کہ اس تو اگے ہونا گنجائش ختم ہو گئی ہے، تسی اپنے ویر نو، تسی اپنے دوست نو، تسی اپنے پیارے نو گھر لے جا کے جتنے دن ہو سکتا ہے اس دی خدمت کر لو۔ چانس نظر نہیں آ رہے، ممکن نہیں ہوں اس دی زندگی وفا کرے، بیماری نے اس قدر اس نو کمزور کر دیتے یا بیماری اس قدر اس تے حملہ آور ہو گئی ہے، بچنا بہت ناممکن بات ہے۔ اللہ اکبر، اے بیمار بندہ پھر اپنے رب نو آوازاں لاندے، اللہ جی میں نو شفا چاہی دیئے، لیکن رب دی طرفوں وہ زندگی والا دھاگا چلدا چلدا اپنا سفر مکا جاندے۔ جدوں بندہ فوت ہو گیا اپنے رب دے کول چلیا گیا۔ میرے محترم اور قابل احترام بھائیو، ایک تھوڑا جنہ تصور ذرا ذہن دے اندر لے کر کے آنا، جدوں انسان دی ڈیڈ باڈی پئی ہوئے تے کیسا گھر دے اندر عالم ہوئے گا، بچے علیحدہ رو رہے نے، بیوی جڑی ساری زندگی چاواں نال پیار کر دی رہی، جڑا اللہ کریم نے ایک زندگی دا ساتھی بنایا، اور ماں اور باپ رو رو کر کے کہے گا کہ بیٹا واری تے میری سی لیکن ملی تو بیٹھے، بیٹا جانا تے میں سی لیکن ٹور تو گئے، اور بھائی رو رو کے کہندے نے اج ساڈی باں بھج گئی ہے، اج بازو ٹوٹ گئے۔ اللہ اکبر، میرے محترم اور قابل احترام بھائیو، بچے آوازاں دے دے کر کے ابو ابو، اللہ اکبر، ایک واری بولو ابو جی، ایک واری ساڈے نال بات کرو۔ اے پچھلے دنوں دے اندر ایک کلپ وائرل ہویا سے، شاید بھائیاں نے ویکھیا ہوئے گا کہ ایک چھوٹا جہا بچہ، اس دا باپ جوانی دے عالم دے اندر فوت ہو گیا، بچہ تقریباً 7 تو 8 سال دی ایج ہوئے گی، انہوں ویکھیا سارا جنازہ کفن دفن، جدو سارے رشتہ دار واپس چلے گئے نا، اللہ اکبر، کرو نس کے چوری چھپی نا قبرستان دے اندر آ گیا، اور اپنی باپ دے قبر تے بیٹھ کے تے لیٹ دے روند ہے، اینج قبر دی مٹی نو بار بار ہاتھ مار دے۔ کسی نے نا وہ ویڈیو بنائیے اور وائرل کر دیتی، اور رو رو کے کی کہندا ہے ابو جی ایک باری گھر آ جاؤ، میں تہاڈی بات بھی مننا گا، ابو جی میں تمہیں دوائی بھی لیا کے دیاں گا، ابو جی میں سکول اور ٹیوشن نہیں جاواں گا، میں تہاڈے کول رہ کے تہاڈا خیال کراں گا۔ لیکن اس چھوٹے بچے نو شاید نہیں پتا کہ اے ابو ہن کدی بھی واپس نہیں آئے گا، ہن کدی بھی ملاقات نہیں ہونے والی۔ میرے محترم بھائیو، بچے اپنی جگہ تے اور رو رہے ہوندے نے، جدو انسان دی روح پرواز کر دیے، اے ہن ڈیڈ باڈی پئی ہوئی، اللہ اکبر، ٹیلی فون ہو گئے، اطلاعاں مل گئیاں، ہر بندہ دوسرے نو پوچھ دے، او فلاں رشتہ داراں نو اطلاع ملی ہے، او فلاں نو میسج ہوئے، اے دے دوستاں نو پتہ چلے، اے دے ادارے دے اندر پیغام بھجوائے، مسجد دے اندر اعلان ہوئے، فلاں جگہ تے اطلاع گئی ہے۔ او میرے محترم بھائیو، سارے اطلاعاں کلیئر ہوئیاں، ہن کی کیتا جا رہے، کہندے نے جلدی کرو، کھانا جلدی بناؤ، کفن دفن دا انتظام جلدی کرو، مہمان بھکھے نے، دور والیاں نے واپس جانے۔ اللہ اکبر، ہن جدوں انسان دی ڈیڈ باڈی نو نہلانے دا وقت آیا، میرے محترم بھائیو، جدوں پھٹے تے پایا جاندے، تھوڑا جنہ اس پٹڑے دا، اس پھٹے دا تصور اپنے ذہن دے اندر لے آندا جائے کہ پھٹے تے پا کے کی کہندے نے کینچی لے کر کے آؤ، کی کرنا ہے، اس دا لباس کٹ دیو، اس دیاں لیراں بنا کے لہا لو۔ میریاں ماؤں اور بہنوں، جڑیاں سونے دے کنگن اور چوڑیاں تساں نے بڑے مہنگے اور چاواں نال بنوائیاں، او کتیرے نال کٹ کے لہا لتیاں جاندیاں نے، تیریاں والیاں اور مرکیاں ان کناں وچوں کھو کے لہا لتیاں جاندیاں نے۔ اللہ اکبر، کوئی انج نہیں کہندا اے تے بڑا اعلیٰ قسم دا سوٹ پہنیا ہویا ہے، اے تے بڑے اعلیٰ قسم دے درزی دا سلائی ہویا، بڑی مہنگی سلائی دے کے بڑا مہنگا کپڑا پہنا ہویا ہے، اس نو آرام نال اتار لو۔ نہیں میرے بھائیو، انج کینچی مار کے او قمیض کٹ لتی جاندی ہے، اور بندے نو پھٹے دے اوپر لٹا کے
اللہ اکبر غسل دیتا جاندہ ہے. آپ اس تے بھی قادر نہیں کہ اپنے ہاتھ نو ہلا لے, اپنے بازو نو ہلا لے, بول کے کہے کہ میرا منہ دھو دیو. نہیں میرے محترم بھائیو, کم تمام ہو گیا. رشتہ دار نے یا پھر مسجد دا خادم جڑا نوانے واسطے غسل دینے واسطے سپیشل بلایا جاندے. اللہ اکبر, او بیٹے جنہ واسطے ساری عمر کماندہ رہے ہوں, او بیٹے جنہ واسطے جھوٹ بھی بولے, او اولاد جنہ واسطے دو نمبریاں بھی کیتیاں, او اولاد جنہ واسطے دوسرے لوگاں دے حق بھی مارے, او نزدیک نہیں آندے. کہندے نے ہائے ڈر لگ دے, ابو کو ڈر آندے, یہ دی اندر روح نہیں, میت ویکھ کے میں نو ڈر آ رہے. اللہ اکبر, جدوں غسل کروا لیتا جاندہ ہے تو پھر گل دے اندر تھبا سارا لیراں دا. کوئی نہیں کہندا کہ فلاں برینڈ دا کپڑا لے کر کے آؤ, یہ تے بڑے برینڈ دے کپڑے پاندا سی, اس دا تے بڑا معیار اچا سی, اس دا تے سٹیٹس سانو ملنے ہی کوئی نہیں, اس دے تے سوچ بڑی آلہ سی, اے تے اپنے کپڑیاں دے اندر ایک سلوٹ برداشت نہیں سی کردا. نانا میرے بھائی, کوئی برینڈ نہیں. اللہ اکبر, کوئی اے بھی نہیں کہندا کہ کسے ٹیلر ماسٹر دیاں خدمات حاصل کیتیاں جان, این جی او لیراں نو کینچی نال کٹ کے گلے دا ہار بنا کے, اللہ اکبر, وہ کپڑے کفن والے پہنا کے اے دوویں ہاتھ باہر کٹ دیتے جاندے نے. اے ہتھاں دے وچوں آواز آندی ہے کہ اے او ہتھ نے جنہاں دے اندر کدی لکھاں لکھاں دے چیک ہویا کر, اے او ہتھ نے جنہاں دے اندر گڈیاں دیاں چابیاں پھڑیاں, اے او ہتھ نے جنہاں دے اندر میرے پلازے دیاں دکاناں دیاں فائلاں پھڑیا کردا سی. اج اے ہتھ دنیا تو جان لگیاں خالی نظر آ. اور پھر جدوں جنازہ اٹھایا جاندہ ہے کی کہندے نے, چودھری صاحب آ رہے ہیں نہیں, خان صاحب آ رہے ہیں نہیں, فلاں بن فلاں آ رہے ہیں, مولانا صاحب علامہ صاحب نہیں. کہندے نے میت اٹھاؤ, جنازہ اٹھاؤ. میرے محترم بھائیو, تیرے جنازے دے اگے لوگ نہیں چلتے, اس واسطے نہیں کہ تیرے ڈر بڑا سی, تیری ہیبت بڑی سی, تو بڑا جاہ و جلال دا مالک سے نہیں, اس واسطے کہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وسلم نے جنازے دے نال نال چلنے دا حکم ارشاد فرمایا. اور پھر جنازہ قبرستان دے اندر لوگ پہلے ہی پہنچے ہوئے, سیاسی گفتگو جاری ہے, حالات حاضرات گفتگو ہو رہی ہے. ہاں جی میت آئی نہیں یار, جنازہ آیا نا لیٹ کر دیتا, وہ انہوں ہن چکیا ہوئے گا یار لیٹ, ویکھو ٹائم 9 دا دیتا سی, ہن ویکھو کی ٹائم ہو گیا. لوگ پریشان نے, کس وقت جنازہ آئے تے اسی پڑھ کے جلدی نال فارغ ہو کے واپس اپنے دھندے دے اندر, اپنے کاروبار دے اندر. اے اوہی لوگ نے جنہاں دے اندر تو زندگی گزاری ہے, اے اوہی تیرے رشتہ دار نے جڑے کہندے نے سفر بڑا لمبا ہے, اساں واپس جانا ہے, جلدی جنازہ ہو جائے. اور میرے محترم بھائیو, اے ایک انسان دی اوقات ہے, اے ذرا تصور اندر لے کر کے آؤ. لو جنازہ ہو گیا, ہن قبر دے اندر اللہ اکبر دفن کرن لگیا. میرے محترم بھائیو, کوئی نہیں بول کے کہندا کہ آج میرے بھائی نے سفید سوٹ پہنیا ہوئے, اے دے اوپر مٹی نہ پایا جے, اے دے اوپر مٹی نہیں پانی, کپڑیاں نو مٹی لگ جائے گی نہیں کہندے, بلکہ کہندے نے مٹی پاؤ, مٹی پانے دا ثواب ملے. اپنے بھی مٹی پاندے نے, پرائے بھی مٹی پاندے نے, چاچے تائے بھی مٹی پاندے نے, دوستو احباب بھی مٹی پاندے نے. منہ مٹی دے اندر دبا کے اور زمانے والے جا رہے ہیں. میرے محترم اور قابل احترام بھائیو, اتھے ہن قبر دے اندر انسان جانے تے او دی کیتیاں ہوئیاں نیکیاں یا بدیاں اس دے اعمال جانن. اللہ اکبر, پھر وہ قبر والی منزل کتنی کو سخت ہوئے گی. اگرچہ وہ جنت دے باغاں جو باغ بن گئے, اللہ دی رحمت دا نزول ہو گیا, اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق اسی زندگی بسر کر کے گئے ہوئے. پھر وہ
جنت دے باغاں چو ایک باغ بن جائے گی۔ اگر اللہ دیاں نافرمانیاں کیتیاں ہوئیاں، رب دا دل دکھایا ہویا، یتیماں دے حق مارے ہوئے، نمازاں دی پابندی نہ کیتی، قرآن دا مطالعہ کوئی نہ، اپنی اولاد انہوں نیک تربیت نہ دلوائی، اور میرے بھائیوں ظلم کردہ رہا، ستم کردہ رہا، اللہ اکبر، عزتان دا ڈاکو، مال دا ڈاکو بنیا رہا، اللہ اکبر، او ہوئی قبر جہنم دے گڑیاں دے وچوں ایک گڑا بن جائے گی۔ میرے محترم اور قابل احترام بھائیوں، قبر والی منزل بڑی سخت منزل، جس نو یاد کر کے سیدنا عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ اکثر رویا کرتے۔ عثمان ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ میرے علم دے مطابق جنہاں نو 22 مرتبہ جنت دی خوشخبری ملی ہے، لیکن قبر دے معاملے دے اندر اتنے اللہ کو ڈرنے والے لوگ سوال کیتا کرتے سن، عثمان جی اللہ دے پیارے پیغمبر جہنم دا تذکرہ کردے نے، حشر دیاں ہولناکیاں بیان کردے نے، تسی اس قدر نہیں ہو روندے جتنا قبر تے کھڑا ہو کے روندے ہو۔ فرمایا کرتے سن، لوگو میں اللہ دے نبی کو لو سنے صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، آپ فرمایا کرتے سن کہ قبر آخرت دیاں منزلوں چو پہلی منزل ہے، جو بندہ قبر اندر پھنس جائے گا اس دیاں اگلیاں منزلوں بھی مشکل ہو جان گیاں، جو قبر اندر کامیاب ہو گیا اس دیاں اگلیاں منزلوں بھی آسان ہو جان گیا۔ میرے محترم سامعین، اے زندگی چند دن، خدا را اس نو قیمتی بنا لی، اللہ دی طرفوں اے ملیا ہویا ٹائم، اے لمحات انہاں نو یقیناً صحیح معنی دے اندر کتاب و سنت دی روشنی دے اندر گزار کر کے اپنی دنیا اور آخرت دونوں اسی بہتر تو بہترین بنا سکتے ہیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو بد اعمالیاں نافرمانیاں دے کولوں محفوظ فرمائے، تاکہ بد عمالیاں اور نافرمانیاں دے سبب دے اندر پھر اللہ دی ناراضگی حصے دے اندر آندی ہے، پھر اللہ دے عذاب آیا کردے نے، پھر اللہ رب العالمین برکتہ اٹھا لیا کردے نے۔ میرے محترم بھائیوں، اگر اسی اللہ اور اس دے رسول دے پیارے بن گئے، وہ دے ماننے والے، آخرت دی فکر کرنے والے، کتاب و سنت دے مطابق زندگی گزارنے والے، اپنی اولاداں دی اچھی تربیت کرنے والے، یقیناً اللہ دیاں رحمتاں دا نزول ہوئے گا۔ میرا اللہ ساڈا دنیا اندر بھی حامی و ناصر ہوئے گا، اور آخرت دیاں منزلوں بھی انشاءاللہ آسان تو آسان ہون گیاں۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔